إياك نعبد وإياك نستعين اسی خاص تیری ہی عبادت کرنے اور خاص تیرے کولوں ہی مدد منگنے صدق اللہ العظیم۔ ہر طرح دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام امام الانبیاء محبوب خدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت، صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوست، نماز دے عنوان تے گفتگو جاریو ساری سی، اور اس مقام تے پہنچے سا ایاک نعبد و ایاک نستعین۔ نستعین دا معنی ہے کہ تیرے کولوں ہی اسی مدد مانگنے ہیں، اور مدد دی تفصیل کچھ ذکر کی تھی کہ مدد ہوندی ہے اسباب دے تحت تے اسباب تو اوپر، یعنی ما فوق الاسباب۔ اسباب دے تحت تے دوسرے کولوں بھی مدد کی جا سکتی ہے، جنہوں تعاون بھی کیا جاتا ہے۔ جس طرح یار مینوں تھوڑے جہے پیسے دے دے، یا مینوں پڑھ چکا دے، یا اس طرح کی کوئی چیز، یہ آتے ہیں تعاون۔ اور یہ ما تحت الاسباب ہے کہ سبب دے نال جیڑی پہنچ دے وچ، جیڑی چیز پہنچ دے وچ نہ ہوئے او منگنا، یعنی آکھے مینوں پانی پیدا کر کے دے، پانی بنا کے دے، پانی دا بناونوں رہا۔ اور ما فوق الاسباب ہوندا ہے جن دے وچ اسباب کوئی نہ ہون تے پھر او چیز لبنی، او صرف رب رحمان تو علاوہ کوئی نہیں۔ جس طرح انبیاء دیاں دعاواں قرآن دے اندر کئی انبیاء دیاں اگر دعاواں انہاں کیتیاں نے تے ڈائریکٹ رب دے نال ہی انہاں رابطہ کیتا ہے، درمیان دے وچ واسطہ تے وسیلہ کوئی نہیں پایا۔ اور پھر وسیلے دیاں بھی دو قسماں نے، ایک وسیلہ شرعی، ایک وسیلہ منع۔ وسیلہ جائز ہوندی وضاحت ایک درس کے اندر کچھ میں کی تھی۔ وسیلہ جیڑا ناجائز ہے وہ یہ کسی شخصیت دا واسطہ رب دے اگے پاونا، جس طرح بی بی فاطمہ رضی اللہ عنہا دے واسطے اللہ سانو معاف کر دے، اللہ سانو رزق دے دے۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے واسطے، پانچ تن پاک دے واسطے، پھر جناب
باقی جننے نے صحابہ انہاں دے واسطے وسیلے یا غوث العظم یا اس طرح دے لفظ یہ ساریا چیزاں انہوں وسیلہ غیر شرعی کیا جاتا ہے رب دے سامنے انہوں پیش کرنا چونکہ کسی دے سامنے انہوں پیش کیتا جاتا ہے جڑا ان دے نالوں بہتر ہوئے اور پھر وسیلے دا معنی جڑا ہے وہ کیتا جاتا ہے ذریعہ مثلا افسر تک پہنچنا ہوئے تو اندر چوکیدار نہ رابطہ کرنا پہنتا ہے چھت تے چڑھنا ہوئے پوڑی لاؤنی پہنتی ہے تا چڑھنا ہوئے ادو بڑی پوڑی لاؤنی پہنتی ہے ادو تا چڑھنا ہوئے لفٹ لاؤنی پہنتی ہے اس واسطے وسیلے دا معنی یہ کیتا جاتا ہے حالانکہ یہ ٹھیک نہیں یہ تے پوڑی یا سب کچھ اس جگہ تے جیڑی پہنچ دے وچ نہ ہوئے اللہ کریم آندے نے نحنو اقرب الیہ من حبل الورید اسی تے شاہ راگ نالوں بھی زیادہ قریب ہوں شاہ راگ تے انسان دی اتھے پوڑی دا تصور نہیں بنتا اللہ کریم آندے نے جدو میرا بندہ مینوں بلاوے میں ان دی پکار نو سننا تے جدو پکار نو سنتا ہے تو پھر معاملہ ہی ختم ہو گیا رہی بات کے وسیلہ جائز وسیلے دیاں یعنی تین طرح دا وسیلہ جائز ہے نمبر 1 نیک بندے کو دعا کرواؤنی کوئی حد نہیں دعا کروائی جا سکتی دوسرے نمبر تے اللہ دیاں صفتاں دے اندروں کسے صفت دا واسطہ پاونا کوئی حرج نہیں مثلا یا حیو یا قیوم برحمتی کا استغیث یا نستغیث جمع واسطے استغیث واحد واسطے اے اللہ تیرے زندہ ہونا واسطہ تیرے قائم ہونا واسطہ اللہ میں تیرے کو مدد مانگنا اے غفور الرحیم ہونا واسطہ اللہ مینوں معاف کر دے یا رزاق تیرے رازق ہونا واسطہ اللہ مینوں رزق عطا کر دے یا موتی یا معیس یا مغیث اے اللہ تیرے عطا کرنے والے کا واسطہ ہے اللہ مینوں ہر طرح کی میری مدد فرما دے یا رزاق یا جبار یا قہار اے زبردست اے طاقت والے میں کمزور تے لاغر تے نحیف اللہ کریم مینوں معاف کر دے اللہ دیاں 99 صفتاں نے کسے صفت دا واسطہ پاوے جائز اور اندا حوالہ بخاری دے اندر بھی اور انبیاء نے بھی یہ ساری چیزاں استعمال کیتا ہے اور پھر تیسرے نمبر تے آپ دے نیک عمل دا واسطہ پایا جا سکتا ہے نیک عمل دا کوئی بھی زندگی وچ اگر کوئی نیک عمل رب دی رضا سمجھ کے کیتا ہے تو ان دا واسطہ پایا جا سکتا وہ غار دا پتھر جس طرح میں تمہیں ایک دن اس واقعہ سنا چکیا وہ 3 بندے غار دے اندر قابو آ گئے پتھر کھس کے آتے آ گیا موت واقع ہو جانی سی خیال آیا چلو کو نیک عمل دا واسطہ پائیے ایک کھڑا ہویا انہیں آگیا میں آپ دے بڈھے والدین دودھ پلایا کرتا سا ایک رات لیٹ آیا میں دودھ لے کے سرانے کھڑا رہا پوری رات وہ ستے رہے کہ میں انہوں نے سویرے جدوں جاگے ادوں پہ آیا اللہ میں تیری خاطر کیتا ہے اللہ کریم سانو معاف کر دے تے سانو مشکل تو کڈ دے
پتھر کھسک گیا، اور دوسرا انہیں کو مزدور رکھیا سی، انہیں کیا اللہ مزدوری وہ چھڑ کے چلا گیا، میں مزدوری بتا رہا، پھر کدی وہ آیا تو میں انہوں سارا کچھ دے دیتا، تے اللہ میں تیری رضا دی خاطر سارا کام کیتا ہے، اللہ اگر یہ تیری رضا دی خاطر تو تا جان لے کے تے ساری مشکل حل کر دے، رب رحمان نے پتھر تھلے اور گستا دے۔ تیسرا میں برائی تے قادر ہو گیا، لیکن مینوں ڈر آ گیا، اللہ میں تیرے ڈر دی وجہ تو برائی چھڑ دیتی، مالکا میں وہ جڑا ڈریا تے اللہ تیری رضا دی خاطر ہی تے اللہ اگر عمل پسند ہی مشکل جو کٹ دیتے کہ نہیں نکل پتھر کھس کے آتے۔ اس واسطے تین طرح دا وسیلہ، نیک اعمال دا، رب دیا صفتاں جو کسے صفت دا، اور کسے نیک بندے کولو دعا کرواونا، کوئی حرج نہیں۔ تین طرح دا وسیلہ کتاب و سنت دے اندروں جائز، باقی سب وسیلے ناجائز، اگر جائز ہون تے دسن تے کو نہیں، لیکن جائز نہیں، اور یہ انبیاء دی حسیبتاں جو بھی موجود ہے۔ اللہ مینوں تے تیانوں اپنے مال کے حقیقی دا دروازہ تے در کھٹکھٹاؤ دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔